قرآن کیویں پڑھے قرآن تو پوچھ لو قرآن کیویں پڑھے قرآن تو پوچھ لو عباس تے اکبر دی دلیری نو میں مندا عباس تے اکبر دی دلیری نو میں مندا چھے ماں دا کیویں لڑے میدان تو پوچھ لو چھے ماں دا کیویں لڑے میدان تو پوچھ لو اور شعر قبل بار شالانا جدا ہوئے کسے بیٹی دا بابا شالانا جدا ہوئے کسے بیٹی دا بابا کہہ دے اے سکینہ کے زندان تو پوچھ لو کہہ دے اے سکینہ کے زندان تو پوچھ لو تصویر محمد نے کیا اللہ اکبر تصویر محمد نے کیا اللہ اکبر کون معاصر سے آزان تو پوچھ لو حاکم ہے بھلا کون سرکار دے وچوں حاکم ہے بھلا کون سرکار دے وچوں اے بات بھی سرکار دے فرمان تو پوچھ لو